آج کا یہ پروگرام گلدستہ ریحان الخطبہ و صاحب اسلامک سینٹر کے زیر اہتمام اب میں بلا تاخیر ہمارے اس گلدستے کے پہلے خطیب کو دعوت دوں گا۔ محترم جناب میری مراد فاضل نوجوان حضرت مولانا اویس حیدر صاحب آفرینالہ خور وہ آئیں، آپ احباب کے سامنے اپنے خیالات کا اظہار فرمائے، تشریف لاتے ہیں محترم جناب اویس حیدر۔ الحمدللہ نحمدہ ونستعینہ ونستغفرہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا، اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، یا ایہا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ صدق اللہ العظیم وصدق رسولہ النبی الکریم۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب العزت دی بابرکت اور پاک ذات واسطے ہیں۔ درود و سلام دے بعد حضرات جی وقار آج دا عظیم الشان فقید المثال پروگرام ریحان الخطبہ اہل حدیث پاکستان و آرگنائزر سائن اسلامک سیری دے زیر اہتمام جاری و ساری ہے۔ اللہ کو دعا کرو اس پروگرام دے جتنے بھی خطبہ نے ریحان الخطبہ دے جتنے بھی خطیب ہیں، اللہ پاک انہاں دی محنتاں کوشاں کاوشاں اپنی بارگاہ اندر قبول و منظور فرمائے۔ مختصر جے وقت دے اندر ایک دو باتاں تساں باپ دے سامنے رکھنا چاہتا۔ حضرات جی وقار بندے نو جدو بھی اللہ دی طرفوں کوئی نیکی کرن دی توفیق ملے، توجہ مکمل میرے والے رہے گی تے گل سمجھ آنی ہے۔ اگر توجہ نہ کرے سو تو کوئی گل سمجھ نہیں آنی۔ معاملہ سارا توجہ دا ہوندہ ہے، پاویں بندے تھوڑے ہون، اگر بندہ توجہ کرے تے بندہ کوئی نہ کوئی گل سمجھدا ہے، اور کوئی نہ کوئی گل سمجھے گا تے عمل کرے گا تے عمل کرن دے بعد رب دی جنت دا مہمان بنے گا۔ توجہ میرے والے بندے نو اللہ جدو بھی کوئی نیکی دی توفیق دے وے، اگر کوئی اللہ والو کوئی نیکی کرن دی توفیق مل جائے تے بندے نو اللہ کو دعا کرنی چاہیے کہ اللہ سونیا میرے اس عمل نو اپنی بارگاہ اندر قبول و منظور فرما۔ عمل قبول ہوئے تے تان نیکی کرن دا فائدہ ہوندا ہے، اگر عمل قبول نہ ہوئے تے نیکی کرن دا کوئی فائدہ نہیں ہوندا۔ مثال دے طور تے جناب ابراہیم علیہ السلام نے اور جناب اسماعیل علیہ السلام نے جڑے ویلے بیت اللہ بنایا ہا، نیکی کیتی آئی، بھلائی کیتی آئی، بڑا سونا اللہ دا گھر بنایا۔ اللہ دا گھر بنان دے بعد انہوں نے یہ نہیں سی کیا کہ اللہ ہن سانو اگے کی کرنا چاہیے، بلکہ کیا ربنا تقبل منا انکا انت السمیع العلیم وتب علینا انکا انت التواب الرحیم، کہ اللہ سونے اسی بیت اللہ بنایا ہے، اپنی بارگاہ اندر ساڈی نیکی قبول و منظور فرما۔ ان دی آواز تھوڑی کم کرو، بیس تھوڑی جی کھول دے، خشکی ختم ہو جائے گی تے وزل نہیں مارے گا۔ اللہ تو انہوں برکت دے۔ تے حضرات عمال دی قبولیت دی اللہ پاک نے کچھ شرطاں بیان کیتی ہیں نا، اور انہاں درو ایک شرط اللہ پاک نے اے بیان کیتی ہے کہ انسان دے دل اندر اگر تقوی ہوئے، رب دا ڈر ہوئے، پرہیزگاری ہوئے، ہیبت ہوئے تے اس بندے دا عمل قبول ہوندا ہے۔ اگر بندے دے دل اندر تقوی نہ ہوئے تے کوئی نیکی بھی قبول نہیں ہوندی۔ اس وجہ کر کے بندے نو چاہیے کہ انسان نو اللہ دا تقوی دل اندر رکھنا، اللہ دا ڈر اور اللہ دی ہیبت دل اندر رکھنا۔ اللہ فرماندے نے کائنات والےو، میں رب نے تہانوں ہی حکم نہیں دیتا، بلکہ تہاڈے تو آن والے پہلے جڑیاں امتاں آئیں نے، پہلے لوگ آئے نے، اہل کتاب آئے نے، میں اللہ نے انہوں نے بھی تقوی دا حکم دیتا ہے۔ توجہ میرے والے حضرات دی وقار اللہ پاک فرمیندن قرآن کریم اندر، اللہ فرمیندن کائنات آنیو، میں رب نے توانو تقوی دا حکم نہیں سنایا، میں رب نے توانو ہی تقوی دا حکم نہیں دیتا، بلکہ تواڈے تو پہلے آن والے لوگانوں میں رب نے تقوی دی وصیت کی دی ہے۔ تقوی دا میں رب نے حکم دیتا ہے تے تقوی دا میں رب نے آرڈر دیتا ہے۔ کتھے لکھے اللہ دا قرآن، اللہ فرمیندن وَلَقَدْ وَصَّيْنَا الَّذِينَ
وَلَقَدْ وَصَّيْنَا الَّذِينَ أُوتُوا الْكِتَابَ مِنْ قَبْلِكُمْ وَإِيَّاكُمْ أَنِ اتَّقُونَ اللہ فرمیتے نے کائنات آلیو بڑے ہوتے تامیاں تاکون رنگ دے کالے ہوتے تامیاں تاکون رنگ دے گورے ہوتے تامیاں تاکون آلہ ہوتے تامیاں تاکون ادنا ہوتے تامیاں تاکون تساں نے دل اندر میں رب دا ڈر پیدا کرنا ہے اگر تو آڈے دل اندر میں رب دا ڈر آ جائے گا تو آڈے رب میں زندگیاں بدل کے رکھ دے سوں میں رب تو آڈی زندگیاں اندر امن پیدا کر دے سوں میں رب تو آڈی زندگیاں اندر سکون پیدا کر دے سوں اگر سکون چاندے ہو تے دل اندر تقوی پیدا کر اگر ادب چاندے ہو کہ ساڑی اولاد ساڑا ادب کرے پھر دل اندر رب دا ڈر رکھیا کر جیڑے جیڑے بندے دے دل اندر اللہ دا ڈر ہوئے جڑے جڑے بندے دے دل اندر اللہ دے ذات دی حیبت ہوئے جڑے جڑے بندے دے دل اندر رب دے ذات دا ڈر ہوئے اللہ پاک اس بندے نو کڑے سایاں نہیں ہومن دینا ایدی وجہ کیا ہے جڑے بندے دے دل اندر اللہ دا ڈر ہو سی او بندہ کدے گناہ دے قریب نہیں جاندہ ہوندا او بندہ کدے برائیاں دے قریب نہیں جاندہ ہوندا تے جیڑا بندہ برائیاں دے قریب نہ جاوے اللہ دی رحمت اس بندے دے قریب ہوندی ہے اللہ دی برکت اس بندے دے قریب ہوندی ہے تے جڑے بندے دے قریب اللہ دی رحمت ہوئے جڑے بندے دے قریب اللہ دی برکت ہوئے ساری کائنات بھی مل کے اگر مقابلہ کرنا چاہویں تو اس بندے دی شان دا مقابلہ نہیں کر سکتے کیونکہ اللہ دی ذاتوں دے نال موجود ہے کائنات دانیو اللہ فرمیندے نے میں رب نے توہانوں ہی حکم نہیں دیتا میں رب نے تے پہلے آن والے نبیانوں میں تقوی دا حکم سنایا ہے اللہ فرمیندے نے سورہ دا نام سورہ مومنون ہے اللہ فرماندے نے کائنات آلیو میں رب نے توڑے تو آن والے پہلے نبیانوں بھی تقوی دو حکم فرمائے میں فرمایا میرے نبیوں توڑی دعوت ہے کہ توڑی جناب توحید والے دعوت میں رب نے ایک بڑھائی ہے تو سامی اپنے دل اندر تقوی پیدا کرو تو سامی اپنے دل اندر میں رب دا ڈر پیدا کرو تے کیوں میں ڈر پیدا کیتا اللہ دے نبیان نے اپنے دل دے اندر اللہ دا نبی ہے جن دا نام ہے سیدنا یوسف علیہ السلام ہے زلیخہ لے گئی ہیں سیدنا یوسف علیہ السلام نو بند کمرے اندر لے کے چلی گئی ہیں بند کمرے اندر لے جان دے بعد آتی ہیں کالت گئی تلک اوے یوسف میرے وال تک زلیخہ کی کہندی ہے کہے زلیخہ یوسف میاں تے سانو پیار توہاڈا یوسف کہے زلیخہ تائی سانو پیارے اللہ دا کہے زلیخہ یوسف تیرے دند چمبے دیا کلیاں یوسف کہے ہزارہ کلیاں وچ مٹی دے رلیاں او بی بی نبی یوسف علیہ السلام نو گناہ دی دعوت دے رہی ہے تے نبی یوسف علیہ السلام فرمائے دے بی بی کالا معاذ اللہ دی پناہ میں اللہ دے سامنے کیڑا منہ لے کے جاواں گا میرے دل اندر اللہ دا ڈر بڑا ہے میرے دل اندر اللہ دی عبادت بڑی ہے میرے دل اندر رب دا خوف بڑا ہے کالا معاذ اللہ میں نو اللہ دی پناہ اللہ دا ڈر لگ رہا ہے میرے دل اندر اے نبیان نے تقوی پیدا کر کے دکھائے تے اللہ فرمیندے نے پہلے نبیان ہی میں رب نے تقوی دا حکم نہیں دیتا بلکہ اپنے آخری پیغمبر علیہ السلام نو میں رب نے تقوی دا حکم سنایا ہے اللہ دا قرآن سن اللہ فرمیندے نے یا ایوہ النبی اتق اللہ کہہ دو ذرا سبحان اللہ اللہ فرمائے دن میرا سنو نبی ایسا توانو بھی تقوی دا حکم تے سنے دے ہیں یا ایوہ النبی اتق اللہ
یتق اللہ اللہ فرمیندے نے میرا سونا نبی تساں بھی اپنے دل اندر تقوی اختیار کرو تساں بھی اپنے دل اندر میں رب دی حیبت تے ڈر پیدا کرو میرے پیغمبر دے دل اندر کنا تقوی تے کنا پرہیزگاری تے کنی اللہ پاک دی حیبت ہے میرے پیغمبر دا پیارا نواز ہے جیسا نام ہے سیدنا حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ کہہ دو رضی اللہ تعالیٰ آخری غالت میرا سلام کون سیدنا حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ اہل بیت دا شہزادہ میرے پیغمبر دے بیٹا جنتی سردار تے پتر کے دا ہے سیدنا علی پاک رضی اللہ حضرت علی دی گال آئیے دے توڑا دل خوش کرنے کو درہ سبحان اللہ حیدر قرار سونا آقا دیار سونا ہر جنگ دشا سوارے ہر جنگ دشا سوارے شیر جرار سونا حیدر قرار سونا آقا دیار سونا آقا دے گھر دے اندر بچپن جڑا گزارے سونے نبی دے سارے سمجھے جڑا اشارے بستر نبی تے لیٹے یاران دا یار سونا حیدر قرار سونا آقا دا یار سونا مرغب دے ٹکڑے کر کے خیبر دے وچ مخائے کیتا سر قلم امردہ صحابہ نے نار لائے سارے صحابہ دی گئے سارے صحابہ دی گئے دل دی بہار سونا حیدر قرار سونا آقا دیار سونا دلہن ہوئے جے زہرا دلہا علی سج دے کہو ذرا سبحان اللہ میرے استاد جی کاری مظہر اقبال آباد صاحب کاری سرفراز صاحب کاری معاذ صاحب تشریف فرما کہو ذرا سبحان اللہ دلہن ہوئے جے زہرا دلہا علی سج دے جنگ دے میدان اندر شیران دے وانگ گج دے حسنین داغ بابا بابا حسنین داغ بابا جنتی نواب سونا حیدر قرار سونا آقا دیار سونا اللہ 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 ذرا توجہ میرے ول کرے آجے میں اپنا منج تے اپنی دعوت تے اپنا جناب عقیدہ توڑے سامنے رکھنا چاہتا جے گیڑا علی دا بیلی بیلی سونے نبی دا جیڑا علی دا بیلی بیلی سونے نبی دا دشمن جیڑا علی دا دشمن میرے نبی دا صدیق عمر غنی دا صدیق عمر غنی دا جیڑا ہے پیار سونا حیدر قرار سونا آقا دیار سونا اللہ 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 حضرات درویشیاں جے توجہ میرے ول کرے آج ذرا میرے پیغمبر دا پیارا بیٹا سیدنا حسن بن علی رضی اللہ تعالیٰ عنہ میں بھوک دی وجہ کر کے پریشان کھڑا ہویا لے بیت دا شہزادہ میرے پیغمبر علیہ السلام دا پیارا نواز صاحب میں بھوک دی وجہ کر کے پریشان ہے ایک ڈیر تو کھجور چاہیے سیدنا حسن بن علی رضی اللہ تعالیٰ نے کہنا ڈالے ہو میں منہ دے اندر پائیے میرے پیغمبر علیہ السلام دی نظر پڑ گئی آپ علیہ السلام جلدی دے نال دوڑ کے آئے میرے پیغمبر دے دل اندر اللہ دا ڈر کنا ہے میرے پیغمبر دے دل اندر اللہ دا تقوی کنا ہے میرے پیغمبر علیہ السلام جلدی دے نال آئے تے آ کے میرے پیغمبر نے سیدنا حسن دے منہ مبارک
اندروں کھجور نکالی ہے نال آپ صلی اللہ علیہ وسلم نے فرمایا میرا بیٹا حسن اگر تو کھجور کھا کے ختم کر لیندہ کل قیامت دا دن لگاؤ ویا تیرے نانے کو اللہ سوال کرے تیرا نانا اللہ نو کی جواب دے ویا اوے میرا بیٹا سنے تے صدقے دا مال ہے اللہ پاک نے صدقے دا مال لے بیت حرام کر دیتا ہے اللہ پاک نے صدقے دا مال لے بیت حرام کر دیتا ہے میں محمد حرام چیز نو حلال نہیں کر سکتا تے حلال چیز نو حرام نہیں کر سکتا میرا بیٹا اگر کل قیامت والے دن اللہ تیرے نانے کو لو پوچھے تے تیرا نانا اللہ نو کی جواب دے ویا میرا پتر میں نو ڈر لگتا ہے اللہ کو تقوی کنا ہے میرے پیغمبر دے دل اندر اللہ دا ڈر اور اللہ دی حیبت کنی ہے فرمایا میرا پتر اگر اللہ پوچھ لے گا تو میں تیرا نانا کی جواب دیاں گا سبحان اللہ کتنا ڈر اور کنی حیبت میرے پیغمبر علیہ السلام نا ایم مصلی امامت ہے صحیح مسلم دا حوالہ آپ علیہ السلام مصلی امامت پہ آئے ڈر دس رہے ہیں خوف دس رہے ہیں تقوی دس رہے ہیں اگر تقوی اختیار کرو گے کدی نمازاں دا بندہ چور نہیں بندا جیڑے بندے دے دل اندر تقوی ہوئے او بندہ کدی اپنی بہنہ دے حق تے قبضہ نہیں کردا جیڑے بندے دے دل اندر تقوی ہوئے جیڑے بندے دے دل اندر رب دا ڈر ہوئے او مسجداں تو دور نہیں رہ سکدا جیڑے بندے دے دل اندر تقوی ہوئے مساجد نو غیر آباد نہیں دیکھ سکدا جیڑے بندے دے دل اندر تقوی ہوئے کدی سودی کاروبار نہیں کردا جیڑے بندے دے دل اندر تقوی ہوئے کدی یتیمہ تے ظلم نہیں کردا کدی یتیمہ دے مال تے قبضہ نہیں کردا آج اسی اپنی مرضی دا کھا رہے ہیں میرے پیغمبر نو تو ایک کھجور دا دانا کھانا بھی سیدنا حسن دا برداشت نہیں ہویا اسی جناب لوگاں دے مال تے قبضہ کر لینے ہیں لوگاں دے مال تے زمینہ تے جائیداداں تے او یتیم بھانجیاں بھتیجیاں دی زمینہ تے باپ فوت ہو گیا ان دے تے قبضہ کر لینے ہیں کہنے ہیں سانو آج پچھن والا کوئی نہیں اللہ دی قسم چاہ کے آجا جندرا کے والے ہو آج پچھن والا کوئی نہیں کل قیامت الدن چھڑان والا بھی کوئی نہیں ہوئے گا آج پچھن والا نہیں آج اپنی طاقتاں تے مان کرنا ہے رب دا خوف دل اندر نہیں ہو رکھدا آج تیرے دل اندر رب دا ڈر نہیں اللہ دی قسم چاہ کے آندہ میرے پیغمبر علیہ السلام نے فرمایا صحیح البخاری دا حوالہ صحیح المسلم دا حوالہ آپ علیہ السلام نے فرمایا جدو جہنم لے آندی جائے گی نبی ابراہیم علیہ السلام جے نبی بھی گھٹنیاں دے بال تھلے زمین تے گر جان گے تے جیڑا بندہ جو دنیا تے اپنی طاقتاں دکھاندہ ہے رب دے سامنے کیویں کر سکے گا آج وقت ہے رون دا آج وقت ہے تقوی پیدا کرن دا اگر آج نہیں ڈرے تے کل ڈرن دا کوئی فائدہ نہیں اوہ جدو جہنم وے کے ڈرے تے کی ڈرے ڈرنا انہوں کیا جاندہ ہے کہ بندہ دنیا در اپنے رب دا تقوی اور ڈر پیدا کرے میرے پیغمبر علیہ السلام میں مصلی امامت تے آئے میرے پیغمبر علیہ السلام تکبیر ہو گئی ہے تکبیر ہون دے بعد میرے پیغمبر انج چلے گئے اپنے حجرہ پاک اندر واپس آئے میرے پیغمبر دے یاران نے سوال کیتا اللہ دے نبی آئی تو سا خلاف معمول مصلی امامت تو ہٹ گئے ہو کیونکہ جندہ کلمہ پڑھی دوں دے گل منی دیئے جندہ کلمہ پڑھی دوں دے پیچھے چلی دائے جندہ کلمہ پڑھی دوں نو نراض نہیں کری دا نماز دے بعد میرے پیغمبر دا صحابی میں گیا کہ آندھے اللہ دے نبی ایک گل پوچھنا چاہتا ہو جی میرا یار کی گل پوچھنا چاہتے ہو آخری گل تے غور کرے آج دراؤ آپ نے فرمایا میرے یار گل سن لے دراؤ میں جی میں مصلی امامت تے کھڑا ہویا میرے ذہن اندر خیال آیا کہ بیت المال دا مال سیدہ عائشہ دے اجرے اندر او سارا مال تقسیم ہو گیا اس مال اندر ایک سونے دی گھٹلی بچ گئی آئی میرے ذہن اندر خیال آیا کوئی آمینہ دلال ہو سکتا ہے نماز اندر کدھرے موت ہی نہ آ جاوے اگر قیامت دا دن لگاوے اللہ نے سونے دی گھٹلی دے بارے پوچھ لیا تے میں کی جواب دیاں گا میں جلدی دے نال گھر لگا گیا تے عائشہ صدیقہ نو آکے عائشہ میرے نماز تو فارغ ہون تو پہلے اے سونے دے گھٹلی بھی اللہ دے رستے اندر تقسیم کر دے کدھرے نماز اندر موت ہی نہ آ جاوے میں محمد اللہ نو کی جواب دیاں گا اے میرے نبی دے دل اندر تقوی ڈر پرہیزگاری دلائل بہت زیادہ اللہ کو دعائے اللہ عمل دی توفیق عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین